اے تو اے کائیں آکھنا ہے تو سامی آکھنا تو نہ سنے تے کون سنے ہر کہندی سندا تو اے گوشت ہڈیاں جال دی اندر اے ساوی بندا تو اے وچ پیٹ دے گوبر جارے کولوں دودھ صاف جپندا تو وچ پیٹ دے گوبر چارے کولوں دودھ صاف جپندا تو وچ اک سچ سارے نبیاں چوں امام وی چندا تو اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریانو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ درود چھل ہونی چاہیے جناب محمد الرسول اللہ ہجے بھی کوئی گھتی مار دے پہنے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیوں میں مشکور ہاں شکر گزار ہاں ممنون ہاں دعا گو ہاں انہاں دوست احباب دا جنہاں نے ماشاءاللہ آج دے کانفرنس دا انعقاد و اہتمام فرمایا معاونین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے تغدو کرن آڑے کھانا پکاون آڑے سونڈ آڑے بھائی ویڈیو آڑے بھائی دیگر احباب جتنے بھی نوجوانہ نے جتنے بھی میرے پیارے بھائیاں نے تعاون کیتا کوشش کیتی اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے تسی بھی ماشاءاللہ کثیر تعداد نال سیانے تے سمجھدار احباب تشریف فرماؤ کون کندہ مگر آندہ ہے تو انو رب دا پیار لے کے آیا یا مصطفیٰ دی محبت لے کے آئیے میں مسافر بندہ توڑے واسطے ترائے دعا ماں کرنی ہے لیکن اس تو پہلے بھئی تھوڑا تھوڑا آگا ہو جاؤ آئے ویکھو نا آئے اس تھا خالی نیڑے نیڑے ہو جاؤ نیڑے نیڑے ہو جا ماشاءاللہ جوان نیڑے بزرگ جی تھے بیٹھے رہے چٹیاں داڑیاں آڑے لیکن کاڑیاں داڑیاں آڑے نیڑے نیڑے ہو جا اللہ تنو برکت دے نزدیک تھوڑا جا ماحول بنے اللہ مرنا صاحب نے ہے جدو اسی مریے سانو عذاب قبر تو محفوظ فرما اللہ کل قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا سانو صاحب نو عرش عظیم دا سایہ نصیب فرما گرمی دی شدت دے نال بڑی پیاس لگی ہوئے گی میرے محبوب جناب محمد الرسول اللہ مڑ بول گئے نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کوڑ حوض ہوئے گا جیڑا ایک گھٹ پانی دا پی لے گا 50,000 سال تک پیاس نہیں لگے گی نصیبات مقدرہ آڑے کرماڑے لوگ ہونگے جنہاں سونے چاندی دے برتنش پانی پلایا جائے گا اللہ میں دعا کروان تے بڑی وڈی کروان سنیند ویڑے دا سر کوئی نہیں ہوندہ آمین آنکھ لوے آئے اللہ سانو سونے چاندی دے برتنے چھ پانی نہیں چاہی دا محبوب دے خشبو آڑے بک چھ پانی نصیب فرما دے پیارے بھائیو میرے ذمہ جو آج دا عنوان لگایا گیا ہے اور جڑا توڑا کانفرنس دا عنوان ہے عقیدہ توحید تے میں بھی آج توانو عقیدہ توحید ہی سنانا چاہنا پہلی گل توڑے نالے کرنی ہے کہ عقیدہ توحید ہے کی
یعنی اے حق اللہ عقیدہ توحید کیا ہے، اے ہی پورا عنوان ہے۔ لیکن میں اور گلہ میں انشاءاللہ اے مختصر جا بیان کر کے عقیدہ توحید کیا ہے، عقیدہ توحید کی ہے انشاءاللہ۔ دوسری گل، عقیدہ توحید جڑا بندہ اختیار کرے گا، عقیدہ توحید اپنائے گا، انہوں فوائد کیل ملن گے، تے جڑا عقیدہ توحید نہیں اپنائے گا انہوں نقصانات کیڑے ہونگے۔ تے چوتھے نمبر تے گل لے کرانگا جو رب نے موقع دیتا تے ٹائم نے اجازت دیتی، سونے نبی محمد پاک دی سیرت دسنی ہے کہ مشرکین دے حوالے دے نال میرے نبی دا عقیدہ تے میرے نبی دی سیرت کی میں دیا ہے۔ اے چار گلاں کر کے، اے چار گلاں کر لویے کہ گھٹا لویے؟ کنیاں کر لویے؟ اسی تا بول دے ہی نہیں پہنے، وضا لویے کہ گھٹا لویے؟ چلو آپا کوشش کرسائیں بھئی گھٹ جاوین ودرن نا، جنیاں گھٹیں دیاں گھٹ جا۔ پیارے بھائیو، بس تو سے محبت دینار سبحان اللہ پڑھو، میں سونے رب دا سونا قرآن پڑھا۔ إلا الله تفلحون۔ میرے رب رحمان نے میرے سونے نبی محمد پاک دے جدو میرے نبی دی 40 سال عمر ہو گئی ہے، 40 سال ایج ہو گئی ہے، 40 سال میرے محبوب دی زندگی مبارک ہو گئی ہے، تے میرے رب نے فرمایا اے میرے سونے نبی جی، اور اعلانیہ دعوت نو شروع فرما دے، ترائے سال حکمت نال دنائی دے نال ہوڑے ہوڑے چھپ چھپ کے آستا آستا حکمت اندازی دے نال لوگاں نو توحید دعوت دیندہ رہے۔ ہن سوڑیا کوہ صفات چڑھ جاتے اعلان، اے بلند کر دے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ جدو آکھ دے گا، یعنی پتہ چلیا اس گل دا معلوم ہویا اللہ تو علاوہ کوئی معبود نہیں ہے، اللہ تو علاوہ کوئی ایسا انسان یا ایسی ہستی نہیں ہے جن دے سامنے سر جھکایا جاوے، جن دے سامنے متھا جھکایا جاوے، جن دے سامنے یاروں پیشانی رکھی جاوے۔ سر جھکانا ہے تے صرف اللہ کے، پیشانی جھکانی ہے تے صرف اللہ کے، حاجت روا مشکل کشا سمجھنا ہے تے میرے سونے رب رحمان نو سمجھنا ہے۔ یارو عقیدہ توحید کی ہے، عقیدہ توحید ہے کہ حاجت روا صرف اللہ، مشکل کشا صرف اللہ، اولادہ دیوانڑا صرف اللہ، غوث اعظم صرف اللہ، غریب نواز صرف اللہ، دکھ دیوانڑا صرف اللہ، سکھ دیوانڑا صرف اللہ، اولادہ دیوانڑا صرف اللہ، نا دیوانڑا صرف اللہ، دیکھ کھوانڑا صرف اللہ، جوڑے جوڑے دیوانڑا صرف اللہ، کہ کئی طرف دے روڑ تے نا دیوے تے میرا صرف اللہ، لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی بھی کچھ کر سکتا نہیں ہے، باہمیں کوئی نبی ہے، اللہ تو علاوہ کوئی بھی کچھ کر سکتا نہیں ہے، باہمیں کوئی رسول ہے، اللہ تو علاوہ کوئی بھی کچھ کر سکتا نہیں ہے، باہمیں کوئی صحابی ہے، اللہ تو علاوہ کوئی بھی کچھ کر سکتا
چھڑدا نہیں ہے جدو میرے سونے نبی محمد کریم نے اے پریرا دے دعوت بلند کی ہے اس تو بیڑے میرے نبی نو صادقہ کھناڑے تے امین کھناڑے ولید بن مغیرہ دی بیٹھک تے آکے سلام مشورہ کر دینے کہ حاج دا ٹائم آ گیا ہے حاج دا سیزن آ گیا ہے لوگ جناب برلے ملکہ تو لوگ برلے شہرہ تو آگے حاج کرن واسطے آنگے تے نوے محمد کریم دی دعوتوں نہ تک پکار نہ پہنچ جاوے لا الہ الا اللہ دی منادیوں نہ تک نہ پہنچ جاوے ساڑھے تا جناب بیت اللہ بتا دے نال بھریا پہ ہے 360 بد بیانے کہ دئی انہ دی پرشتش تے انہ دی عبادت نو نہ چھڑ دے میں ہون ولید بن مغیرہ دے کڑ بے گئے نے تے ولید نو دینے کی لائے عمل اختیار کریے تاکہ محمد توحید دعوت نو روکیا جاوے محمد صلی اللہ علیہ وسلم دی توحید دعوت نو چھٹکاریا جاوے لوگاں نو اس دعوت نو دور کھیتا جاوے لوگاں نو اس دعوت و متنفر کیتا جاوے تو لوگ آکھیاں ایویں آکھ دینے آئے جدو لوگ حج کرن واسطے آنگے تے اے آکھاں گے اے نبی نہیں ہے اے تا نعوذ باللہ پاگل ہے اے رسول نہیں ہے اے نعوذ باللہ پاگل ہے اے نبی نہیں ہے پاگل ہے تے ولید بن مغیرہ دینے اے میرے ساتھیوں اے میرے یارو میرے نال بیٹھا نالے ہو اگر لوگاں نو آکھاں گے اے محمد پاگل ہے نعوذ باللہ تے لوگاں نے غلط یقین کرنا نہیں ہے تہاڈی بات پر پروپیگنڈا ہوتی رہ جائے گا تے اگلا مشورہ پیش آیا اینو آکھنے آئے کہ جناب جادوگارے آدھا نانا تسی جادوگر بھی آکھو گے تے لوگاں مڑ بھی مرنا نہیں ہے مینوں جادوگراں دا بھی پتہ ہے میرا جادوگراں دے نال بھی وائے لوگاں نے سونے نبی محمد کریم نو جادوگر مننا نہیں ہے تے تیسرا نام پیش کر دینے ایویں آکھنے آئے کہ اے نبی شاعر ایک شاعرانہ انداز کلام گھڑ کے لے آیا ہے اے دے مگر نہ چلو شاعر ہے تے ولید بن مغیرہ دے نا محمد شاعر بھی نہیں ہے شاعر بھی نہیں ہے اور کیسی عظیم ہستی ہے جب عقیدہ توحید میرے مصطفیٰ نے بیان کیتا تو لوگ الٹے نام رکھیں لگ پہنے جڑے صادقہ دیان اُن پاگلاں دینے جڑے امینہ دیان اُن شاعر تے جادوگراں دینے لیکن میرے نبی نے عقیدہ توحید دامن چھڑیا نہیں ہے رستے تے آکے کنڈے بچھر دے پہنے لیکن میرے سونے نبی محمد کریم نے عقیدہ توحید چھڑیا نہیں ہے سون ڈالی اللہ تینا برکت دے وے تھوڑی نہیں آواز کور کر تاکہ احباب نو تے میرے بزرگانو گل دی سمجھ بھی آوے آواز نو تھوڑا جا کنٹرول کر دے کور کر اللہ تیرے تے برکتاں درامتاں دے نزول کرے میرے نبی دے الٹے نام رکھ دے نے تاکہ مڑ جاوے دعوت وٹ جاوے لیکن میرے نبی نے دعوت دا پیغام چھڑیا نہیں ہے توحید دا اعلان میرے سونے نبی محمد کریم میں چھڑیا نہیں ہے ہاں جناب آدھے رہنے ہر ویڑے آدھے رہنے اوجھریاں سٹا گیاں دے رہنے کنڈے بچھروا کے راما ویچا دے رہنے جناب پتر جھال کے میرے سونے نبی محمد کریم دے رہنے لا الہ الا اللہ میرے نبیاں دے رہنے حاجت روا اللہ مشکل کو شاء اللہ اوہ مومن توحید والا مسئلہ پکا ہی کے کڑو مانگ سارے ہی کے نو جھکا
اوے مومن توحید والا مسئلہ پکا ہک گڑو مانگ سارے ہک نو جھکا اوے مومن توحید والا مسئلہ پکا ہک گڑو مانگ سارے ہک نو جھکا جیڑا ہر ویلے ہر کس دے قریب گئے اس دا سوالی ہر امیر تے غریب ہے سونڈا جا جن حساب چلیا جیڑا ہر ویلے ہر کس دے قریب گئے اس دا سوالی ہر امیر تے غریب اللہ بجو کوئی بھی نہیں سون دا صدا ہک گڑو مانگ سارے ہک نو جھکا اوے مومن توحید والا مسئلہ پکا ہک گڑو مانگ سارے ہک نو جھکا آرے آدھے گیٹ زکریہ نو چرایا ہے کربل والے انوریتا دیکھو ہایا ہے کربل والے انوریتا دیکھو ہایا ہے چھوڑی تھلوں لینا ہے زمین تو بچا اوے چھوڑی تھلوں لینا ہے زمین تو بچا ہک گڑو مانگ سارے ہک نو جھکا اوے امڑی دے پیٹ وچ بچ کھڑ پال دا اللہ دے بغیر کوئی نہیں واقف دے حال دا اللہ دے بغیر کوئی نہیں واقف دے حال دا پتھر چکیڑ نو دیندہ غذا ہک گڑو مانگ سارے ہک نو جھکا اوے مومن توحید والا مسئلہ پکا ہک گڑو مانگ سارے ہک نو جھکا قولو لا الہ الا اللہ تفلحون جناب جڑا بندہ عقیدہ توحید اختیار کرے گا جڑا بندہ عقیدہ توحید والا ہوئے گا او جناب انہوں پیڑا فیضات پیڑا سمرائے ملے گا پیڑا انہوں فضیلت ملے گی عمل اگر نہیں بھی کرے گا عمل گھاٹ بھی رہ جان گے عمل تھوڑے بھی رہ جان گے نیکیاں گھاٹ بھی رہ جان گیا جدو کل رب دے دربار جو پیج کیتا جائے گا میرا رب فرمائے گا او میرے بندے کہ لے کے آئے اللہ تو دا کوئی شے لکی ہوئی نہیں ہے اللہ تو کوئی شے اوڈر نہیں ہے اللہ تو کوئی شے اولے نہیں ہے اللہ تا ہر شے تو باخبر تے جان دے میرا سونا رب رحمان باخبر تے جان دے کیونکہ اللہ لطیف و خبیر ہے اللہ شارک تو بھی نیڑے ہے جدو بندے دے لمحہ اعمال رب دے سامنے پیش کیتا جائے گا ہاں ہاں زمین و آسمان دا خلا گناواں دے نال بھریا پے گنتی تو گل اگاں ود گئی ہے لکھاں تو بھی زیادہ گناہ نے کروڑاں تو بھی زیادہ گناہ نے ارباں خرباں بھی آکھیں تے مڑ بھی گناہ زیادہ نے مڑ بھی برائیاں زیادہ نے تے میرا رب ویکھے گا تے رب فرمائے گا او میرے بندے کہ یاد کرے سے جا میری رحمت دے نال بندیاں جنت جے داخل ہو جا تے بندہ کہے گا اے اللہ جی سبحان اللہ سنا گل سنانی ہے بندہ کہے گا سمجھ آ رہی سبھی کر تو سارے انو آ رہی ہے بابے انو بھی آ رہی ہے تے بندہ کہے گا اے اللہ جی تو انو بھی پتہ ہے تے مینوں بھی پتہ ہے تو کوئی شے اڈر دے لکے چھپی نہیں ہے بھلی ہوئی کوئی شے نہیں ہے اللہ میرے دائنے گناہ نے تے جنت جو کیوں داخل فرما رہے ہیں میرا رب فرمائے گا او میرے بندے ہر گناہ کیتا ہے لیکن شرک نہیں کیتا تو میرے نال شریک نہیں ٹھہرایا بھکھا مردہ رہے لیکن کسے دربار دے نہیں گیا بھکھا تے چکیاں
دنیا میں جب پسندہ رہے لیکن کسے مزار تے نہیں گیا کسے بندے کوڑو حاجت روائی تے مشکل کو شاہی لمن سے نہیں گیا کہ دیں منتے منوتیاں نہیں منیاں تیرا عقیدہ تے دھاوا تے ہمہ تے گل تے دل تے سوئی تے ضمیر تے عقل تے تیری دل من دیاں باویں بکھاواں تے دیڑا ہے تے اس دیڑا ہے باویں رجاواں دیڑا ہے تے اس دیڑا ہے تو دکھاں دی چکیاں جب پشدا رہے ہیں لیکن اب تینوں پتہ ہے مشکلات نو آسان کرناڑا ہوئے اور میں تینوں دنیا دی مشکلات جب پاگے تینوں سنبھالے لیکن تو ڈولیا نہیں ہے تو استقامت چرے ہے تو ہر شے برداشت کی دیئے جا میرے بندے زمین و آسمان دا خلا گناہ دے نال بڑھا پہ آئے تو شرک کیتا نہیں ہے تے میرا برحمان تینو جنت دے داخل فرما رہا یارو اگر عقیدہ توحید ہوئے گا ایسا تو وڈا عملی کوئی نہیں ہے ایسا تو وڈی نیکی کوئی نہیں ہے ایسا تو وڈا ثواب والا عمل کوئی نہیں ہے تو نمازہ پڑھ لویں تو حج کر لویں تو زکاۃ دے لویں تو نوافل پڑھ لویں تلاوت قرآن کر لویں پیاڑی دے دادا سپارے پڑھ لویں ماں پیو دی خدمت کر لویں ہر نیکی نہ چھڑے ہر گناہ دے نیڑے نہ جاویں تیری تنہائی بھی پاک ہوئے تیری ظاہر بھی پاک ہوئے تیری جلوت بھی پاک ہوئے تیری خلوت بھی پاک ہوئے تیرا اٹھنا بھی پاک ہوئے تیرا بیٹھنا بھی پاک ہوئے تیرا سونا بھی پاک ہوئے مدار ہونا بھی پاک ہوئے ہر نماز پڑھدار میں تکبیر اولا نال پڑھدار میں ازاللہ دیندار میں حجہ کردار میں زکاة دیندار میں تے ہر وڈی تو وڈی نے کی بھی کردار میں چھوٹی تو چھوٹی نے کی کردار میں لیکن زندگی دے بیٹھ ایک باری شرک کر لے عقیدہ توحید تو ہٹ گئے تے جنت داخلہ ہوئے گا جنت داخلہ ہوئے گا نہیں جنت جانا چاہتے تو کرنا کی ہے عقیدہ توحید اختیار کرنا ہے اے دے زمین و آسمان دا گناہ دے نال خلا بھری جا پہ آئے تے داخلہ جنت چوندہ پہ آئے تے اے دے خلا نیکیاں نال بھری گیا تے داخلہ جہنم میں چوریا کیوں تو شرک کیتا ہے جنت جانے تے اپنے عقیدے نو عقیدہ توحید آڑا لو جناب عقیدے توحید کے فائدہ ہوئے گا آمن جناب ایک بندہ میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دے کون آیا آدھے سونے نبی جی اے اللہ دے نبی جی میں تو زیادہ عبادتہ نہیں ہو دیا کچھ مینوں دس دیو کچھ مال دس دیو تے میرے نبی نے 5 ارکان اسلام دسے فرمایا کلمے والا ہو جا عقیدہ توحید بنا لے تے میری رسالت نو مان لے عقیدہ توحید نال میرے سونے نبی محمد کریم نو بھی نبی مرنا پائے گا تے تانگل بڑھے گی عقیدہ توحید بھی بنا لے تے مینوں نبی بھی مان لے گوڑ نماز پڑھنی ہے جڑیاں 5 نماز اللہ نے فرض فرمائیاں نے اگر سب استطاعت دے سب نصاب تے سال بعد زکاة بھی ادا کرنی ہے سال جو رمضان دے روزے بھی رکھنے نے زندگی دے وچ جے استطاعت ہوئے تے ہمت ہوئے جے سب استطاعت ہوئے تے زندگی دے وچ ایک باری حج کرنی ہے میرے نبی نے 5 شیاں دسیاں عقیدہ توحید دسیا تے عقیدہ رسالت دسیا پھر دسیا نماز پڑھنی ہے پھر روزہ رکھنا ہے زکاة ادا کرنی ہے تے زندگی وچ ایک باری حج کرنی ہے تے آدھے سونے نبی جی
نہ اس تو ود کرانگا تے نہ گھٹ کرانگا نہ اس تو چوکھا کرانگا تے نہ گھٹ کرانگا اے گل ٹر گئے اے بندہ ٹر گیا ہے اے بندہ ٹر گیا ہے اے میں تھوڑا جا صبر کیتا ہے سواری دا پیر ہے گٹوئے جائے تے ان دے پیرنوں مروڑ آئی ہے بندہ سواری تو گریا تے ان دا مڑکا ٹوٹ گئے تے اللہ نو پیارا ہو گیا ہے جدو اللہ نو پیارا ہو گیا تے میرے سونے نبی محمد کریم حضر او لوگو او جڑا بندہ ہے اللہ نے انہوں جنتی لکھ چھوڑے آئے اللہ نے انہوں جنتی لکھ چھوڑے آئے ہون حیران لے صحابہ کوئی عمل کیتا نہیں ہے نماز پڑھی نہیں ہے روزہ رکھیا نہیں ہے زکاة دیتی نہیں ہے حاج کیتی نہیں ہے تے جلہ دا مہمان کی میں بان گیا ہے عقیدہ توحید اپنایا ہے تے کوئی نیکی نہیں کیتی ہے تے اللہ نے جنت دا مہمان بنا چھوڑیا ہے جنت لینی ہے جنت لینی ہے او جنتی مغول دی مثال کوئی نہ جنت تے آوڑا زوال کوئی نہ ہاتھ چاہ کے پڑھو سبحان اللہ سمجھ شریف آ رہی ماشاءاللہ او جنتی مغول دی مثال کوئی نہ جنت تے آوڑا زوال کوئی نہ جنتی مغول دی مثال کوئی نہ جنت تے آوڑا زوال کوئی نہ جنت نو رب نے سجایا ہے بڑا تذکرہ قرآن وچ آیا ہے بڑا او تجھے ہیرے موتی لال کوئی نہ جنت تے آوڑا زوال کوئی نہ او جنتی مغول دی مثال کوئی نہ جنت تے آوڑا زوال کوئی نہ اور جنت کی ہوئے گا ہوا وچ اڈن والے گھوڑے ہونے نے موتیاں دے بنے ہوئے خیمے ہونے نے موتیاں دے بنے ہوئے خیمے ہونے نے ایڈا دنیا تے ہوسی خوشحال کوئی نہ جنت تے آوڑا زوال کوئی نہ اوہ جنتی مغول دی مثال کوئی نہ جنت تے آوڑا زوال کوئی نہ رب دی قسم حور سونی ہوئے گی گڑے وچوں دسے گا جو پانی پیوے گی رب دی قسم حور سونی ہوئے گی گڑے وچوں دسے گا جو پانی پیوے گی ایڈا سونا تے پکیزہ سنگی ساتھ کوئی نہ جنت تے آوڑا زوال کوئی نہ جنتی مغول دی مثال کوئی نہ جنت تے آوڑا زوال کوئی نہ سوات رسات سرتے گڑ سونے تے سوگا ہوئے ہاں ہاں بندیاں پیار تے محبت کرنی جملہ بڑا پیار تے محبت آڑا ایک جمعہ بازار جنت ویچ لگے گا جت سونے رب دا دیدار لبے گا جت سونے رب دا دیدار لبے گا جی میں چاننوں تک نہ محال کوئی نہ جنت تے آوڑا زوال کوئی نہ جنت لینی ہے سونے چاندی دے محلات لینے نے یقود تے مرجان لینی ہے سونیاں حوراں لینیاں نے اوے میں ڈب کھڑپے حسن تے مرجان آڑے حور ایڈی سونی ہوئے گی گڑے وچوں جدو پانی پیے گی تے گڑے وچوں نظر آئے گا مٹھی دے سونی گفتگو ہوئے گی اے نہیں کرمالی ہے ہاں کیا نہیں
ایویں انہیں گل نہیں کرنی ہے مٹھی تے شیرینی گفتگو ہوئے گی عقیدہ توحید اختیار کرو گے ہر عمال دی قبولیت ہوئے گی تے داخلہ جنت چ مل جائے گا عمال چاہے دوے گھاٹے بھی کر لے گا لیکن تیرا داخلہ جنت چ ہو جائے گا آمڑ جناب جڑا عقیدہ توحید اختیار نہیں کرے گا انہوں بڑے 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 نقصانات ہون گے انہوں بڑیاں بڑیاں جناب سختیاں دا جناب سامنا کرنا پائے گا اور یارو دل دے وچ جو مرضی نیت کر لو عقیدہ توحید نہیں ہے تے دل دی کسے گل دا مل نہیں ہے تو آکھے میرے دل وچ نبی دا پیار ہے تو آکھے میرے دل وچ نبی دی حب ہے تو آکھے میرے دل وچ نبی دا پیار ہے میں نے سنی نبی محمد پاک دے آمد دی خوشی ہے میں نے نبی دی ولادت دی خوشی ہے میں نے نبی دی آمد دی خوشی ہے میں نے نبی دی زندگی دی خوشی ہے میں نے نبی دی امتی ہومن دی خوشی ہے نبی دی دل وچ محبت باغ ہے اگر عقیدہ توحید نہیں ہوئے گا تے محبت رسول دا فیدہ نہیں ہوئے گا محبت رسول دی جزات نہیں ملے گی میرے نبی دا سکا چچا جانے جندہ نام ابو طالب ہے جندہ نام جناب ابو طالب ہے میرے سونے نبی محمد کریم دی 12 سال عمر تو لے گئے تے سونے دی تقریباً 45-46 سال زندگی تک میرے نبی نو سپورٹ کردہ رہا ہے ابو طالب نے جڑا پیار میرے مصطفیٰ نو دیتا ہے ایڈا پیار کسے اور نے دیتا نہیں ہے ماں باپ تا بچپنے چی مصطفیٰ دے اللہ نو پیارے ہو گئے جدو میرے نبی پیدا ہوئے نے باپ نہیں ہے جدو 6 سال دے ہوئے نے ماں نہیں ہے جدو جناب 8 سال دے ہوئے نے تے دادا نہیں ہے 12 سال دی عمر پرورش واسطے لے ابو طالب نے جیڑی تھا تے میرا ابو طالب باندھا ہے میرے مصطفیٰ دا چچا باندھا ہے اس تھا تے پتر نو میں نبان دی اجازت نہیں ہے کوئی کہ سردار دی جائے کیونکہ سردار دی تھا ہے یہ تے سردار ابو طالب بانا ہے لیکن جدو میرے سونے نبی محمد کریم آمدے تا جتے ابو طالب سردار چچا باندھا ہے اس تاں دے بے جان دے ابو طالب دے جڑے دوسرے پتر نے اور میرے نبی نو ہیٹا لانا چاہتے نے ابو طالب آندے نالوے اندہ شان ہے اس میرے بھتیجے دا مقام ہے اس میرے بھتیجے دی تھاں ہے انہوں اس تھاں دے بیٹھا ران دے وے ہر ویلے آسانیاں چ ابو طالب نالے ویڑا اوکھاوے تے ابو طالب نالے جائے مشرقین آئے لے تے مشرقین آدھے نے اوہ ابو طالب وہ تیرا دین ہے وہ ساڑا دین ہے وہ تیرا مذہب ہے وہ ساڑا مذہب ہے ان دے پیروکار اسی ہیں جن دا پیروکار تو ہے تیرا بھتیجا اب اللہ دین اسلام دا توحید لے کے آگے ایک رب دی عبادت عبودیت عبدیت لے کے آگے ہاں ہاں چھاڑ دے اینو ہٹ گلا سنو تیرا منہ مار دائے تے جناب چچان دے او میرے بھتیجے تنو پتا ہے میں تیرے نال کھیڑا پیار کرنا میں تیرے نال کھیڑی محبت کرنا میں تیرے نال کھیڑی دل لگی کرنا بطریا میرا نک نہیں رہندا تو آپ جڑا کچھ کرنا ہے کر لا لیکن اللہ دے معبودہ نو کچھ نہ تے میرے نبی نے آکھا چاچا کیڑیاں گلاں کر دینے ہے گا تڑی تے چن رکھ دیو دوئی تڑی تے سورج رکھ دیو میں مڑ بھی عقیدہ توحید نہ چھڑنا ہے تے نہ ایدی دعوت چھڑنی ہے تے چاچا میں واپس مڑنا نہیں ہے تے چاچے نے بلا کیڑی گلے کی دی لے بدریاں تیرے تے جیویں دے بھی ویلے آ جامن گے میں آپ مشکلات برداشت کر لوانگا لیکن بھتریا تیری کھنڈ تے روانگا تیری کھنڈ تو واپس نہیں ہٹانگا تو بندہ جانور زور زمان دے کلے تے سیر دے میں تیرا کلہ میں تیری کھنڈ دے میں تیری ڈھوئیاں میں تیرا چچا ساری دنیا مخالفتہ کر لوے لیکن میں بھتریے دے نا
نال رہنا ہے شب ابی طالب چ میرے نبی 3 سال بند رہے نے تے نال چاچا بھی بند رہے ہے میرے نبی نو کھاون واسطے کھانا نہیں ملیا میرے نبی بھی بھکھے رہے تے نال ابو طالب بھی بھکھا رہا میرے نبی بھی تسے رہے نال ابو طالب بھی تسا رہا چمڑا چوس چوس کے میرا نبی تے ابو طالب گزارا کردا ہے شب ابی طالب 3 سال اور جڑا سردار ہوئے انہوں قیدہ کٹنیاں کیڑیاں اوکھیاں نے جڑا آپ راج کے کھاندا ہوئے انہوں بھکھا کٹنیاں کیڑیاں اوکھیاں ہوندیاں نے میرے نبی مگر قیدہ جڑیاں میرے نبی مگر بھکھے رہنے میرے نبی مگر تسے رہنے ہر ٹائم میرے نبی دی کنڈ تے ڈھوئی تے رہنے لیکن محبت رسول دل وچ بالی ہے تے جد آخری ویڑا ہے میرے نبی آدھنیو میرا چچا ایڈا جو پیار کھیتا ہے تے کلمہ ہی پڑھ لے ایڈی محبت کیتی ہے تے کلمہ سنا دے اللہ دے سامنے سفارش کر کے چاچا تینو جنت لے کے دے دیاں گا تے چاچا دے پتریاں پیو دادے دا دین چھڑنا نہیں ہے آویں دا پیائے ابو جادے ابو لاہوری بیٹھے نے اینا میں نو جیون نہیں دینا میں پیو دادے دے دین تے فوت ہو رہا پیو دادے دے مذہب تے فوت ہو رہا پیو دادے دے دین تے فوت ہو رہا محبت رسول دل جائے میں بھائی ہے اے میں کسے بھی نہیں بھائی ہے لیکن عقیدہ توحید اختیار نہیں کیتا ہے جدو کل قیامت دن آئے گا سب تو ہلکا عذاب ابو طالب نو ہوئے گا لیکن جنت جو داخلہ ہوئے گا جنت داخلہ ہوئے گا کیوں عقیدہ توحید آڑا نہیں بڑھے عقیدہ توحید ہوئے تے جڑا مرضی وڈا نبی دا دیوانہ بنے آواتے مول پائے گا جے چاچا جیلہ جھل کے تے بھکھا تے تسا رہ کے اپنے تختہ تے تھان دے کے جے نبی دی کانڈ تے ڈھوئی دا سہارا بان کے جے جناب مشرکین تے کفار مکہ دی سختیاں جھل کے تے چاچے نے نبی نال محبت کیتی ہے لیکن کل قیامت والے دن اللہ جہنم میں داخل کرے گا ہاں عذاب ہلکا ہوئے گا اللہ آگ دی جتی پہنائے گا جن دے ناڑا دماغ ایمیں کھولے گا جی میں چلے تے پہی ہنڈیاں کھول دیئے جہنم تو بچنا ہے تے جنت جانا ہے تے کیا کرنا ہے عقیدہ توحید نبی دی محبتان دا مولتان پہ گا جے دل چقیدہ توحید ہوئے دوسری گا جے عقیدہ توحید نہیں ہوئے گا تے میرے سونے نبی محمد کریم دی شفاعت تے شفارش دا بھی مول پائے گا نہیں صحیح مسلم دے تینوں روایت سناوا تھا کہ تینوں گال دی سمجھا جادو کل قیامت دن آئے گا میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم میرا رب فرمائے گا اے میرے سونے نبی جی بس کر دے بھی ہے دو میں اچھا کہ سبحان اللہ پڑھو جو دل لیتا اللہ فرمائے گا اے میرے سونے نبی جی جا میرا سونا جنت جو چلا جا جنت جو وانج جا تے میرے نبی آدنی اللہ جی میں حج توڑی جانا نہیں ہے اللہ دا جہان سارا جنتا منگدا پہ ہے تے میں جنت نہیں دے رہا تینو سونیا جنت دے رہا ہے تے جا کیوں نہیں رہے اللہ میرے کو جو امتی جہنم میں جرے گئے نے اونا نو جنت داخل کروا کے تا جنت جاڑے اللہ کہے گا مانگ سونیا کے مگنے میرے سونے نبی محمد کریم ہے کباری اللہ کو سوال کرنگے اللہ جی میرے امتیانو جہنم جو نکاڑ گے اللہ
اللہ جنت داخل فرما دے دوئی واری سوال کرنگے اللہ امتیانو جہنم جو کڑ کے تے جنت داخل فرماندہ رہے گا تری واری سوال کرنگے اللہ امتیانو جہنم جو کڑ دا رہے گا تے جنت داخل فرماندہ رہے گا میرا نبی چوتھی واری سوال کرنگے اللہ امتیانو جہنم جو کڑ دا رہے گا تے جنت داخل فرماندہ رہے گا میرا نبی پنجویں واری سوال کرنگے اللہ امتیانو جہنم جو کڑ دا رہے گا تے جنت داخل فرماندہ رہے گا میرا سونا رب فرمائے گا اے میرے نبی جی میں انہاں بندیاں نو بھی جنت جٹور چھوڑے آئے جنہ دے دل دے وچ رائی دے دانے جنہ بھی ایمان ہے میں انہاں نو بھی جنت جٹور دیتا ہے میرے نبی نے 5 واری گل کر کے تے روح جے توڑی نہیں ٹھریا تے 6ویں واری میرے مصطفیٰ بولے نے اللہ کو جو تھوڑے جے بندے رہ گئے نے تے میرا دل کرندہ ہے اللہ نو بھی اللہ جنت جٹور دے تے اللہ دے سونیا نبی ضرور ہے پیغمبر ضرور ہے حبیب ضرور ہے تیرے ہندو پوجے ضرور نے تینو آکھیا جی میں آکے گاؤں میں کر لواں گا لیکن سونیا ہے کہ گل سن اللہ ہون 2 طرح دے گروہ رہ گئے نے 2 طرح دے گروہ رہ گئے نے توجہ چاہی دیئے 2 طرح دے گروہ رہ گئے نے ہے کہ آ گروہ جلہ میری ذات نال شرک کیتا ہے اگر میرا حبیب بھی شفارش کرے گا تو جنت جو داخلہ ہوئے گا اللہ دا سونیا ہون او بندے رہ گئے جنہ شرک کیتا ہے انہاں نو تیرے آنکھیں تیری جنت جو داخل کرنا تے جہنم جو کڑنا تے دعا او گرو ہے جنہ بدت کیتی ہے تیرے آنکھیں تے جنت جو انہاں نو بھی داخل کرنا پتہ لگیا مختار کل کون ہے کون ہے مختار کل کون ہے آکھناڑا کون ہے کون ہے شفارش کرناڑا کون ہے میرا نبی تے جنت داخل کرناڑا کون ہے تے لیکن جیڑا میرے نبی دے آکھن تے بندے کئی کروڑا جنت داخل کیتی کھڑے او انہاں نو کیوں نہیں کردا پیا کیونکہ شرک والے نو کدی بھی جہنم چوں نجات ملے گی آندیاں کی رانے ہر ویلے حاجت روا کونے ستے ستے ہاتھ چاہو تے بولو حاجت روا کونے ایویں نہیں کئیاں نو اللہ دا کھاندیاں 20 سال ہو گئے 25 سال ہو گئے 30 سال ہو گئے 40 سال ہو گئے 45 سال ہو گئے کئیاں دے کھا کھا کے واڑ بگے آ گئے آج اللہ واسطے بولنے تے سینہ تان کے بولنا ہے ہاتھ میں اونچا کرنا ہے آواز اونچی کرنی ہے حاجت روا کانے مٹھنے حاجت روا کانے جتنا ماں پیو کھوایا ہے تے جنہ اللہ دا کھادا نے او بولو حاجت روا کانے مشکل کشا کانے اولادا دیواناڑا کانے دیاں دیواناڑا کانے تھکنا نہیں ہے دیاں دیواناڑا کانے پوتر دیواناڑا کانے نا دیواناڑا کانے دیکھ کھومناڑا ہاتھ اللہ نہیں کرنا دیکھ کھومناڑا کانے غوث اعظم کانے داتا کانے اے جناب رات دے ہنیرے دے اندر کالی رات ہوئے کالا پہاڑ ہوئے کالی کیڑی ہوئے انہوں وکھن تے اندھی ٹھمکا سونا ناڑا کانے آدم نے سلام دی توبہ نو قبول کر ناڑا کانے نولے تھلے نہیں ہونا سارے بولنا ہے آدم نے سلام دی توبہ نو قبول کر ناڑا کانے نولے سلام دے سفینے نو نجات دے میں ناڑا کانے باقی سارے انو ڈبو کے مارا ناڑا کانے ابراہیم علیہ السلام نو نارے نمروں دی چو بچاوا ناڑا کانے او درسیاں سڑوال ہے جلہ ناڑا بجے
زخمی ہوئے نے لیکن ابراہیم دا وال بھی نہ سڑواوا نالا کھانے اسماعیل علیہ السلام نو چھری تھلوں بچا گئے تے نبی دے حسین نو کربلا وچ کھواوا نالا کھانے ہاں یعقوب علیہ السلام نو بیٹے یوسف دی جدائی دیوا نالا کھانے 40 سالاں بعد ملاوا نالا کھانے بنائی دیوا نالا کھانے او کھوئے سٹا کے ہاں کچھ ٹکیاں تے وکھوا کے منڈی تے وکھوا کے جل پچا گئے تے مصر دے تختے پچاوا نالا کھانے گدان بادشاہ بڑاوا نالا کھانے تھکڑا نہیں ہے بولنے گدان بادشاہ بڑاوا نالا کھانے بادشاہ نو بگدا بڑاوا نالا کھانے بغیر خامد دے مریم نو اولاد دے ونالا کھانے دے شعیب علیہ السلام نو دھیاں دے ونالا کھانے یعقوب نو 12 بیٹے دے ونالا کھانے جناب میرے سونے نبی محمد کریم نو 72 قبیلیاں تو نجات دے گئے مدینہ پاک حفاظت نال پچاوا نالا کھانے اللہ ہے تے نہ بولو اللہ ہے تے اللہ ہے تے اللہ ہے تے دل خوش کر دے ماں ساڈا تا اللہ ہی سہارا کافی ہے کون سہارا ہے اچھی بولو کون سہارا ہے ہاتھ چاہ کے بولو سینے دا زور لا کے بولو کون ہے ساڈا تے اللہ ہی سہارا کافی ہے ساڈا تے اللہ ہی سہارا کافی ہے اسا نہیں کدھرے جانا ساڈا نہیں خور ٹکانا اسا نہیں کدھرے جانا ساڈا نہیں خور ٹکانا سانو تے مولا دا دوارا کافی ہے سانو نہیں بولے دے پہنے ایک لین سنانی ہے ایک بند سنانے سبحان اللہ سننی ہے تے میں نو سور لگ جاسی سبحان اللہ تو تقریر 5 منٹ سننی ہے یا 60 منٹ سننی ہے ہونے سور لگ جانا ہے ساڈا تے اللہ ہی سہارا کافی ہے ساڈا تے اللہ ہی سہارا کافی ہے اسا نہیں کدھرے جانا ساڈا نہیں خور ٹکانا اسا نہیں کدھرے جانا ساڈا نہیں خور ٹکانا سانو تے مولا دا دوارا کافی ہے ساڈا تا اللہ ہی سہارا کافی ہے ساڈا تا اللہ ہی سہارا کافی ہے لوگ کئی داتے آپ بڑھائے نے لوگ کئی داتے آپ بڑھائے نے رب نو چڑھ کے تا سر جھکائے نے رب نو چڑھ کے تا سر جھکائے نے بندہ جو خود محتاج ہے بندہ جو خود محتاج ہے بندہ جو خود محتاج ہے چلدا نہیں اس دا راج ہے بندہ جو خود محتاج ہے چلدا نہیں اس دا راج ہے عقل مندہ لئی اشارہ کافی ہے ساڈا تے اللہ ہی سہارا کافی ہے ساڈا تے اللہ ہی سہارا کافی ہے ساڈا تے مولا ہی سہارا کافی ہے حجرہ شجرہ کوڑوں بالکل نہیں ڈرنا جیڑا رب تو ڈردا ہے رکھاں تے ٹاکیاں تے پتھراں کولوں ڈردا حجرہ شجرہ کوڑوں بالکل نہیں ڈرنا رب دے سوا اسا سجدہ کسے نو نہیں کرنا رب دے سوا اسا سجدہ کسے نو نہیں کرنا شرکاں دے وچ نہیں وڑنا شرکاں دے وچ نہیں وڑنا شرکاں دے وچ نہیں وڑنا اسی نہیں ایتھے ترنا شرکاں دے وچ نہیں وڑنا اسا نہیں ایتھے ترنا سانو توحید دا کنارہ کافی ہے
سانو تے اللہ دا سہارا کافی ہے سانو تے مولا دا تیرا میرا مقابلہ ہے میں بھی سپیکر تو بغیر اپنا کلام تمہیں سپیکر تو بغیر سبحان اللہ کھڑی ہے میں کلہ تے تسی چوکھے نے میں کلہ تے تسی چوکھے محبت کرنی ہے اسات جدو تکیا کملی والا ہے میں جیتے ہوں یا میں کلہ اسات تکیا اسات جدو تکیا کملی والا ہے اسال منگیا ہو ثبوت حوالہ ہے اسال منگیا ہو ثبوت حوالہ ہے ہورا دی لوڑ کوئی نہیں جملہ بڑا ہے ہورا دی لوڑ کوئی نہیں آقا دا جوڑ کوئی نہیں ہورا دی لوڑ کوئی نہیں آقا دا جوڑ کوئی نہیں ساڑی اکھیاں دا تارا کافی ہے سانو تے مولا دا سہارا کافی ہے شرک کرنا منگنا تے کندے کولوں اولاد کندے کولوں اوترنی خطر صدی لوے آئے لیکن مشرک نہ صدی وے آجے بغیر دیاں پترہ تو مارے جوے آئے لیکن شرک کرنا جے شرک نال منگیں گا تے او تو ہی پرست ہونگے نہیں عید زکریہ علیہ السلام عمر ہے 120 سال ہے تے بیوی دی عمر 99 سال ہے تے بیوی آخر بانج ہے بیوی بانج تے اللہ نو آندے نے سنا دے میں گل کے پاس کریے سبحان اللہ پڑھو دل ہے تاڑے لا کے جندرے لا کے مریم نو ایک کمرے وچ بند کر کے تے آپ کم کار کرن چلے گئے جے واپس آئے نے تے مریم دے سانے وان پولنے فروٹ پینے پھڑ پینے تو زکریہ علیہ السلام آدھنے مریم پھڑ کتو لے نہیں میں تا جندرے لا گیا تے بے موسمیں تے نوے نوے پھڑ جڑے پھل اتو دے نہیں نے کدوں پھڑ لے کے آئی ہیں مریم آدھی او چچا جالا او میرے مامو جالا جندرے تو مار گیا ہے اس تاڑے دے چابیاں تیرے کوڑ لے تے رزق دیاں چابیاں میرے رب کوڑ لے تو تا جندرے مار گیا ہے تے اویں جندرے لگے نے جندرہ بھجا بھی نہیں ہے تے جندرہ تروٹا بھی نہیں ہے جدو ویکھی اللہ جے مریم نو بے موسمی پھڑ دے سکنا ہے تے میں نو بے موسمی اولاد کیوں نہیں دے سکنا ہے رب لا تذرنی فردا وانت خیر الوارثین او میرے سونے اللہ مینو مالے میں میری عمر 120 سال ہے تے واڑ بگے ہو گئے ہڈیاں کمزور ہو گئیاں تے بیوی بانج جوان بھی ہوئے تے اولاد ہوندی نہیں ہے اے او دو بانج ہے او دو بڑھڑی ہے عمر 99 سال ہے لیکن تے تو مانگ کے کدی بھی محروم ہویا نہیں جے رب کولو منگیا تے اللہ دے میرے زکریہ تینو بیٹا بھی عطا کرانگا ایسا بیٹا تا کرانگا جڑا والدین دا فرما بردار تے تابدار ہوئے گا اللہ کھڑو منگو گے تے اولاد چنگی ہوئے گی ہے آنا نا بھی میں تا کام چنگے کی تین تے اولاد کم ماڑے ہیں کیوں تو منگیا چنگی تھا تو نہیں ہے جے منگیا ان تھے کھوڑوں تے دیکھ نبی عمر 86 سال تے اللہ نو اندر رب حبلی من الصالحین
دعا کی تی اللہ دے تیرے اللہ دیر آئی میرے اللہ دیر نہیں ہے منگن چ دیر آئی تے دیون چ دیر اللہ دے فبشرناہ بغلام حلیم جے میتھو منگے آئے تے بیٹا بھی ایسا عطا کرانگا جے کنی تے چھری بھی رگ چھڑیں گا تے بیٹا سی نہیں کرے گا بیٹا سی نہیں کرے گا بیٹا نہیں ڈولے گا پتہ لگیا عقید توحید نال اولاد منگو تے چنگی لبدی ہے عقید توحید نال رزق منگو تے چنگا لبدا ہے عقید توحید نال جے جناب مشکل ویلے ٹلاؤ تے چل دینے گالو سناوا مشرکین آگئے نے 72 دے قبیلے جوڑ کے آگئے نے تدبیر بنا لئیے اسی آج محمد نو قتل کر دینا ہے شہید کر دینا ہے اے اللہ دے مکروں ومکر اللہ واللہ خیر الماکرین کافرو ایک تدبیر توڑی ہے تے ایک تدبیر رب ذوالجلال دی ہے تسی آدھے نے مار دینا ہے اللہ دے میں بچا لینا ہے آگے نے گوڑ گھتراتے محاصرہ کر لے آئے تے اللہ نے سونے وانج مدینے چلا جا تے نبی آدھے نے اے اللہ میں کلا اللہ میں سوریا کر جدو ڈھیری مشکل جب پھاس جامیں آکھیں اللہ اور بھی ڈھیر لیں تے میں بھی کلا پھاس گیا تے ہیں تمہیں اختیارات وچ کلا الوہیت جے کلا ربوبیت جے کلا وحدانیت جے کلا اختیار وچ کلا مختار کل عالم الغیب کلا ہے تو کلا تے میں مان لے تینو اللہ او ڈیر سارے نے تے میں کلا سبحان اللہ پڑھو گال سنانی اور مٹھی پڑھو اور مٹھی پڑھو اللہ دے میرے سونے نبی جی تو کلا نہیں ہے میں تیرے نال اللہ ہے تو کلا نہیں ہے میں تیرے نال اللہ جدو اللہ دا آسرا تے سہارا مل جاوے تے بندہ ڈول دا تے بندہ رسوا ہوندہ نہیں ہے اوہ اللہ میں کے کرا اللہ دا ایک موٹ بارہ لا گھٹے تے مٹی دی اللہ ایک موٹ نال کے برنا ہے موڑ گال سنانی ہے سبحان اللہ پڑھو ایک موٹ نال کے بننا ہے اللہ دے ایویں ابرا آیا سی ہاتھیاں دا لشکر لے کے آیا ہے تو میں آکھے او ابابیل آج تو اڈی لوڑ پہ گئی ہے تے ابابیل حاضر ہو گئے تے ابابیل اندرے اللہ کی دے گھلنا ہے او جڑے ایڈے ایڈے ہاتھی نے اونا نو آج جانگو ناناڑ کرنی ہے اللہ اسی چھوٹے جے پرندے تے او وڈا سارا ہاتھی ہے اللہ اندھے او دے ہاتھی ہے اے دے میں رب تو اڈا ساتھیاں او دے ہاتھی ہے اے رب میں تو اڈا ساتھیاں ڈولن دی ضرورت نہیں ہے یہ اونا روڑ سٹے کنکر سٹے تے ایٹم باب میں بنا دیتے نے او ابابیلاں دیاں چنجاں تے پنجے آڑ اے مٹی میں حبیب محمد ہاتھ وچ ہونی ہے پانا تیرا کام ہے تے مفہوظ طریقے دے نال مدینے پہنچانا میرا کام ہے میرے نبی کوڑو گزرے کسے نو پتہ لگا
بچاون والا کون ہے؟ آ گئی ابو لہب دی بیوی، کن دی بیوی؟ ام جمیل، ارواویوں دا نام دس دینے جدو سورت لہب دا نزول ہے تبت یادا ابی لہب و تب، ساری سورت دا ابو لہب دا تے ان دی بیوی دے تھے جناب، ان دی گل ہوئی ہے تے جدو سورت نازل ہوئی ہے تے روڑا دا تے پتھنا دی موٹ برک لے آئی ہے تے بیت اللہ کھڑا گئی ہے تے حضرت ابو بکر صدیق نوان دیئے تیرا یار محمد کتھے ہے؟ تے ابو بکر آندھا تینوں نہیں دستا پیا، آندھی مینوں نہیں دستا پیا، آندھن میرے کول ہی کھڑے ہوئے نے، آندھی تو تا ایویں آندھا پیا میرے کول کھڑے نے، مینوں تا نظر نہیں آ رہے، مینوں تو جو نظر آ رہے تے مینوں تیرا بیلی محمد نظر کیوں نہیں آ رہے؟ اور میں آکھیا جدو چلا گئے تے ابو بکر نے سونیوں کے ہوئے تسی ایتھے انہوں دسے نہیں نے، تے فرمایا او میری تذلیل کرنا چاندی آئی تے اللہ نے اون دی اکھی تو نظر مینوں آمن دیتا ہی نہیں ہے، میں دسے ہی انہوں نہیں آ تاکہ وہ میری گستاخی تے توہین کر سکے۔ تھوڑے ان ذہن سوال آئے گا بھئی ان دی اکھیوں کو لکا سکدا ہے تے تیف دی وادی اچ کیوں نہیں لکا سکدا؟ اللہ میرے مصطفیٰ کو ازمائش تے امتحان لے آئے تے میرا نبی 124,000 دا نمبر لے کے تے پاس ہو گیا تے اللہ دی توحید دا دامن چھڑیا نہیں ہے۔ کلا سارے جگنوں پالنا ہے تو ماڑے تے غریبانوں سنبھالنا ہے تو تسی آکھنا ہے کلا سارے جگنوں پالنا ہے ماڑے تے غریبانوں سنبھالنا ہے تو کلا سارے جگنوں پالنا ہے تو ماڑے تے غریبانوں سنبھالنا ہے تو چرند تے پرند تے راضی کر کر دے روزی دیوں نہیں کدے فکر کر دے چرند تے پرند تے راضی کر کر دے روزی دیوں نہیں کدے فکر کر دے کیونکہ پتھر کیڑیاں نو پالنا ہے تو ماڑے تے غریبانوں سنبھالنا ہے کچی جی مہاتر پڑھ دے رہے ماڑے تے غریبانوں سنبھالنا ہے تو کلا سارے جاگنوں یوسف نے تینوں ویچ کھوں پکاریا خلیل نے بھی آگ ویچ نعرہ ماریا یوسف نے تینوں ویچ کھوں پکاریا خلیل نے